ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس مطہر اعلی و بالا ذات واسطے خاص، جو اس پوری دنیا کائنات دا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید، اور ان اللہ علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص، رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام اور علماء دین تے۔ گرامی قدر سامعین حضرات، اسلام دے اندر دو چیزاں دی بڑی اہمیت ہے۔ سب تو پہلی چیز ہے قرآن مجید، اور دوسری چیز ہے حدیث رسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں دونوں چیزاں دی بنیاد پورا اسلام اور پورا دین ہے۔ اللہ رب العالمین نے دونوں چیزاں نو آسمان تو نازل فرمایا، نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے یہ دونوں چیزاں وقتاً عطا فرمائیاں۔ قرآن مجید جس وقت اللہ رب العالمین نے نازل فرمایا، اس وقت دے حالات اگر بندہ دیکھے تے اج دے بندہ حالات دیکھے تے زمین آسمان دا فرق سیگا۔ جس حالت دے اندر اللہ رب العالمین نے قرآن مجید نو نازل فرمایا، انہاں لوگاں دی حالت کی سی؟ نبی علیہ الصلوۃ والسلام تے جس وقت اللہ پاک نے قرآن مجید نازل فرمایا، پھر اللہ رب العالمین نے فرمایا کہ اسی اس کتاب نو اگر پہاڑاں دے نازل کر دیندے تے پہاڑ بھی فرمایا ریزہ ریزہ ہو جاندے۔ اتنی ایک قیمتی کتاب اللہ رب العالمین نے نازل فرمائی ہے۔ یہ کتاب لوگاں واسطے سب تو بڑا ہدایت دا ذریعہ ہے۔ جتھے قرآن پڑھنا بہت بڑا اجر اور ثواب ہے، اوتے قرآن نو سننا بھی فرمایا بہت بڑی نیکی ہے تے دلاں دا سکون اللہ رب العالمین نے قرار دیتا ہے۔ جس گھر دے اندر، جس دکان دے اندر، جس جگہ تے اللہ رب العالمین دا قرآن روز دی بنیاد تے پڑھیا جاندہ ہے، اوتھے اللہ رب العالمین دی رحمت دا نزول ہونا شروع ہو جاتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے اپنی ساری زندگی دے اندر سب تو بڑا جڑا عمل کیتا ہے کہ انہاں لوگاں نے اپنی زندگی قرآن دے مطابق بنا لی۔ اگر کوئی دکھ آ گیا، پریشانی آ گئی، قرآن مجید نو انہاں لوگاں نے اپنی زندگی دے وچ شامل کر لیا۔ جس طرح انہاں واسطے کھانا ضروری نہیں سی، انہاں واسطے بنگلے ضروری نہیں سی، انہاں واسطے سب تو بڑی جڑی چیز دی ضرورت سی وہ سی اللہ رب العالمین دا قرآن مجید، جڑی کتاب اللہ رب العالمین نے نازل فرمائی۔ یہ قرآن کیسی کتاب آ کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن مجید دی تلاوت سنن، صرف اور صرف قرآن مجید سن کے حضرت عمر بن خطاب نے کلمہ پڑھ کے تے اسلام قبول کر لیا۔ اتنی عظیم کتاب اللہ رب العالمین نے آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر
اس قرآن مجید کے اندروں میں 2 آیات دا ترجمہ خلاصہ تھوڑے سامنے بیان کراں گا کہ اللہ رب العالمین نے جڑی کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے، اس کتاب کے اندر اللہ پاک نے ایسی صورت نازل فرمائی ہے، اس صورت کے اندر اللہ پاک نے 2 آیات دا نزول فرمایا۔ انہاں 2 آیات نو پڑھن والا بندہ زندگی دے وچ کدی بھی شیطانی اثرات دا حامل نہیں ہو سکتا۔ شیطانی اثرات، پریشانیاں، بیماریاں اللہ پاک اس بندے کو اپنی رحمت دے نال دور فرما دیتا ہے۔ اللہ رب العالمین نے جڑی کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے، اس کتاب دے اندر اللہ پاک نے ایک سورت دا نزول فرمایا، سورت بقرہ۔ سورت بقرہ دیاں 286 آیات، سورت بقرہ دیاں جڑیاں آخری 2 آیات نے نا، قرآن و حدیث دے اندر اونا آیات دی اللہ پاک نے بڑی فضیلت بیان کیتی ہے۔ نبی علیہ السلام دی زندگی تسی پڑھ کے دیکھ لو، نبی علیہ السلام دے اپنے صحابہ نو جوڑیا ہے تے قرآن مجید دے نال جوڑیا ہے تاکہ لوگاں دیاں پریشانیاں دور ہو جان۔ مفسرین نے لکھیا ہے جڑا دور نبی علیہ السلام دا دور سی نا، انیاں سہولیات نہیں سی، لوگ غربت دی زندگی بسر کر رہے سیگے، ایک وقت دا کھانا مل گیا، پتہ نہیں دوسرے وقت نو کھانا ملنا کہ نہیں ملنا، نہ سفر واسطے سواریاں سی، لیکن انہاں دی زندگی دے وچ سکون بڑا سی، پریشانیاں کوئی نہیں سی گی، بیماریاں کوئی نہیں سی۔ آج دے حالات دیکھ لو، ہر قسم دی سہولت ساڈے کول موجود آ، ون سمنے کھانے، ہر قسم دی سواری، ہر ایک سہولت سانو اللہ پاک نے عطا کر دیتی، لیکن ساڈے اس دور دے اندر لوگاں دے کولوں دلاں دا سکون موجود کوئی نہیں۔ انہاں ساریاں سہولیات کے باوجود بھی بندے پریشان نے۔ بنیادی وجہ کی ہے؟ انہوں نے اپنی زندگی دے وچ اللہ رب العالمین دی کتاب جڑی قرآن مجید آ اس نو شامل کر لیا سی۔ صبح بھی تلاوت کرنی، شام نو بھی تلاوت کرنی، ساڈے اندر ایک ماحول پیدا کر دیتا گیا ہے۔ سال تو بعد بس قرآن مجید رمضان المبارک دے مہینے دے وچ کھولنا ہے، یا جس وقت بیٹی دی شادی کرنی ہے رخصتی وقت تے بس بیٹی دے سر تو قرآن مجید نو وار دینا ہے، یا کسے موقع تے مجلس لگی ہوئی ہے، قسم دی ضرورت پے گی تے قرآن مجید نو لے آندا، لیکن انہاں لوگاں نے اپنی زندگی دے وچ قرآن مجید نو اس انداز دے نال شامل کر لیا سیگا، انہاں نے قرآن مجید نو غذا بنا لیا سیگا۔ پھر اللہ رب العالمین نے سب تو بڑا جڑا صلہ عطا فرمایا، اللہ پاک نے دلاں دا سکون عطا فرما دیا۔ سب تو بڑی اور بنیادی وجہ یہ ہے، سورت بقرہ دے اندر جڑیاں اللہ پاک نے آخری 2 آیات دا نزول فرمایا ہے نا، اس دے اندر اللہ پاک نے 3 چیزاں بیان کیتیاں ہیں۔ سب تو پہلی چیز اللہ پاک نے انہاں آیات دے اندر ایمان بیان کیتا ہے، اطاعت بیان کیتی تے اللہ پاک نے انہاں آیات دے اندر سب تو بڑی دعا دا ذکر کیتا ہے۔ جڑے ایمان دے 6 ارکان نے، وہ 6 دے 6 ارکان اللہ رب العالمین نے انہاں آیات دے اندر نازل فرمایا۔ ہن انہاں آیات دے ترجمے تے ذرا غور فرماؤ کہ اللہ رب العالمین نے انہاں دوواں آیات دے اندر کیڑی چیز دا ایسا بیان کیتا کہ اللہ رب العالمین نے اور نبی علیہ السلام نے انہاں آیات دی سب تو بڑی اہمیت نو بیان فرمایا۔ الہ العالمین دا قرآن اعلان کرے فرمایا ہے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین دا قرآن بیان کر رہے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔
رب العالمین نے سورۃ بقرہ دیاں جڑیاں آخری 2 آیات نے ان دے اندر پہلی آیت دے اندر اللہ رب العالمین نے فرمایا ہے جس طرح اللہ دا رسول اللہ رب العالمین تے ایمان لے کے آیا ہے، جس طرح اللہ دے رسول نے اللہ رب العالمین نو منیا ہے، اودا ہی فرمایا ساری دنیا نے اللہ رب العالمین نو مننا ہے۔ جس طرح مشکل دے اندر، پریشانی دے اندر، آسانی دے اندر اللہ رب العالمین دے رسول نے اللہ رب العالمین نو منیا ہے، پوری دنیا دے اندر جتنے بھی فرمایا مسلمان ہون گے، ایماندار لوگ ہون گے، اودا ہی فرمایا اللہ رب العالمین نو منن گے تے فرمایا اس دے اندر ہی کامیابی ہے۔ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ۔ سب تو پہلے فرمایا جڑا بندہ اللہ رب العالمین تے ایمان لے کے آندا ہے اس بندے دا فرمایا ایمان مکمل ہو جاندا ہے۔ جڑا بندہ ہر حالت دے اندر، مشکل دے اندر اللہ رب العالمین تے ایمان لے کے آندا ہے۔ ہن اللہ رب العالمین نے ایمان دے جڑے 6 ارکان بیان کیتی ہے، ترتیب بار اللہ رب العالمین نے بیان کیتے ہیں۔ سب تو پہلا عمل فرمایا کل آمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ۔ فرمایا اللہ رب العالمین تے ایمان لے کے آنا ہے، اللہ رب العالمین دیاں کتاباں دے فرمایا ایمان لے کے آنا ہے۔ فرمایا اللہ رب العالمین دے جننے بھی رسول نے سارے رسولاں دے فرمایا ایمان لے کے آنا ہے، تے اللہ رب العالمین دے جڑے روح دے فرمایا روحانی فرشتے نے انہاں دے بھی فرمایا ایمان لے کے آنا ہے۔ وَكُتُبِهِ وَرُسُلِهِ لَا نُفَرِّقُ بَيْنَ أَحَدٍ مِّن رُّسُلِهِ قَالُوا سَمِعْنَا وَأَطَعْنَا غُفْرَانَكَ رَبَّنَا وَإِلَيْكَ الْمَصِيرُ۔ فرمایا اچھی تے بری تقدیر تے بھی ایمان لے کے آنا ہے۔ ہر ایک تقدیر دا مالک فرمایا اللہ رب العالمین نے۔ اس آیت دے اندر اللہ رب العالمین نے ایمان دے ارکان بیان کیتے ہیں۔ اے اللہ رب العالمین نے پوری امت نو پیغام دیتا ہے جس طرح سے اللہ رب العالمین نے اپنے رسول نو فرمایا نازل فرمایا ہے، سارے اختیار فرمایا سی نبی علیہ الصلوۃ والسلام نو فرمایا دے دیتے ہیں، سارے جگ دا فرمایا سی پیغمبر بنا کے بھیجیا ہے، لیکن اس پیغمبر نے زمین تے آن کے اپنی من مانی نہیں کیتی، اپنی مرضی دے مطابق اس پیغمبر نے اپنا ایک دن بھی نہیں گزاریا۔ میں کہنا اس پیغمبر نے اپنی 63 سالہ زندگی گزاری ہے، ایک لمحہ بھی اس پیغمبر نے اپنی مرضی دے مطابق نہیں گزاریا۔ کیوں کہ اس مالک نو پتا سیگا کہ جڑا میں رسول بنا کے بھیجن لگا ہے اے رسول صرف اور صرف مکے والیاں دا نہیں، مدینے والیاں دا نہیں، بلکہ قیامت تک فرمایا جڑا بھی بندہ آئے گا اس پیغمبر دی زندگی لوگاں واسطے آئیڈیل تے فرمایا نمونہ ہوئے گی۔ ہن جڑا کام ساڈا رسول کرے گا وہی کام فرمایا آن والا امتی کرے گا۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لہا ما کسبت وعلیہا ما اکتسبت۔ فرمایا اسی ہر جان تے اُنہ ہی بوجھ پونے آ جنہ او بندہ برداشت کر لوے۔ اسی فرمایا کسے بندے تے ظلم نہیں کر دے۔ آج سورۃ بقرہ دی جڑی آخری آیت ہے نا اللہ رب العالمین نے اس آیت کے اندر فرمایا ہے اسی کسے بھی جان تے ظلم نہیں کر دے۔ لا یکلف اللہ نفسا الا وسعها، لیکن فرمایا جس بندے دے جننے گناہ ہوندے آ انہیں ہی فرمایا اس بندے نو سزا دنے آ۔ اسی کسے بندے تے رتی برابر بھی فرمایا ظلم نہیں کر دے۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لہا ما کسبت وعلیہا ما اکتسبت۔ فرمایا جڑا کچھ تسی کمایا ہے تے جڑا کچھ تواڈے تو پہلے لوگاں نے کمایا ہے ہر فرمایا کمائی بندے دے سامنے آ جائے گی۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لہا ما کسبت وعلیہا ما اکتسبت۔ ربنا
لا تؤاخذنا ان نسینا، یا اللہ اگر ساڈے کولوں کوئی گناہ ہو جاوے تے سانو اس گناہ تے فرمایا پکڑی نہ۔ بندہ دعا کردا ہے کہ یا اللہ اگر نہ چاہندیاں بھی ساڈے کولوں کوئی گناہ ہو گیا، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا۔ بندہ اللہ رب العالمین نو کہندا یا اللہ میں بوجھ جڑا تو میرے تے پا دیتا ہے اے بوجھ میں چکن جوگا نہیں، یا اللہ میرے تے ایسا بوجھ نہ پائی، اولاد لو تیان لو پتران لو، فرمایا کوئی ایسی پریشانی نہ منو پا دیں جیڑی پریشانی فرمایا میں برداشت نہ کر سکاں۔ اے بندہ اللہ رب العالمین نو دس دے سامنے دعا کردا ہے عارضی دے نال کہ یا اللہ اگر کوئی گناہ ہو گیا کہ اس گناہ دے کولوں منو پکڑی نہ، بلکہ میں اللہ رب العالمین دے سامنے آن کے فوراً معافی مانگ لواں گا، ایسا کوئی بوجھ نہ پائی میرے سر سے کہ جیڑا بوجھ میں قیامت والے دن برداشت نہ کر سکاں۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا۔ بندہ تین جملے کہندا ہے کہ یا اللہ معاف کرنے والا بھی تو ہے، رحم کرنے والا بھی تو ہے تے فضل کرنے والا بھی کیوں؟ انت مولانا، یا اللہ تو ہی ساڈا مولا ہے، تو ہی ساڈا دوست ہے، تو ہی ساڈا پروردگار ہے۔ یا اللہ میں تیرے کولوں معافی تاں منگدا پیا ہے، میں تیرے کولوں رحمت تاں منگدا پیا ہے، انت مولانا کہ یا اللہ تو ہی ساڈا دوست ہے۔ اس آیت کے اندر اللہ رب العالمین نے فرمایا ہے کہ اصل دوست میں ہی ہوں، ہر مشکل دے اندر ہر پریشانی دے اندر آج را آیت دا ٹکڑا نا انت مولانا کہ ساڈا مولا صرف اور صرف ایک ہی اللہ رب العالمین نے، مشکل دے اندر آسانی دے اندر شفاواں دین والا، ہر بندے نو معاف کرنے والا۔ فرمایا اگر کسی بندے نے زندگی دے اندر سارے گناہ کیتے ہیں، ہر گناہ کیتا ہے، ایک باری فرمایا اللہ رب العالمین دے در تے آ جاوے، ایک انسو دا فرمایا قطرہ اکھ دے وچوں کڑ دے، فرمایا زندگی بھر دی اللہ رب العالمین اپنی رحمت دے نال گناہاں نو معاف فرما دیتا ہے۔ انت مولانا، یا اللہ تو ہی ساڈا مولا ہے، انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ یا اللہ اگر زندگی دے وچ کافر سانو فرمایا غالب آ گئے تے فرمایا کافراں دے کولوں سانو بچا کے رکھی، ایسے لوگاں دے کولوں سانو بچا کے رکھی۔ ہن انہاں آیات دا ترجمہ سنیا، ہن نبی علیہ الصلوۃ والسلام دیاں چند جڑیاں احادیث انہاں تو پتہ چلدا ہے کہ انہاں آیات دی اللہ رب العالمین دے نزدیک کتنی فضیلت ہے۔ سب تو پہلی روایت سنیا جی نبی علیہ الصلوۃ والسلام دے ایک پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ جس وقت اللہ رب العالمین نے نبی علیہ الصلوۃ والسلام نو معراج دے سفر تے بلایا، معراج دے سفر تے اللہ رب العالمین نے نبی علیہ الصلوۃ والسلام نو کافی تعداد دے نال تحفے عطا فرمائے۔ سب تو پہلا تحفہ اللہ رب العالمین نے جڑا ارشاد فرمایا کہ تہاڈی امت تے اسی 5 نمازاں فرض کر دتیاں ہیں، لیکن فرمایا جڑا بندہ 5 نمازاں پڑھے گا ثواب فرمایا اسی اس بندے نو 50 نمازاں تو بھی زیادہ عطا فرما دواں گے۔ تے دوسرا تحفہ کیڑا فرمایا ہے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دے جس وقت اللہ رب العالمین نے نبی علیہ الصلوۃ والسلام نو معراج تے بلایا تے نبی علیہ الصلوۃ والسلام ایک تحفہ جڑا لے کے آئے سورۃ بقرہ دیاں آخری 2 آیات سیگیاں۔ جس وقت نبی علیہ الصلوۃ والسلام آئے تے آپ نے نبی علیہ الصلوۃ والسلام تے صحابہ کرام نو ایک گل دسی کہ اللہ رب العالمین نے منو آ بھی تحفہ دیتا ہے،
بھی تحفہ دیتا ہے۔ ایک تحفہ فرمایا سورت بقرہ دیاں آخری 2 آیات نے، جیڑا بندہ فرمایا سورت بقرہ دیاں آخری 2 آیات جس بھی فرمایا اپنی حاجت تے پریشانی واسطے پڑھ جائے، اللہ پاک اپنی رحمت دے نال اس بندے دی پریشانی نو دور فرما دے۔ تے دوسری روایت نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین نے نہ زمین بنائی سی تے نہ اللہ رب العالمین نے اجے تک آسمان بنایا سی، میں زمین تے آسمان دے 2000 سال پہلے اللہ پاک نے ایک کتاب لکھی، فرمایا اس کتاب دے وچوں اللہ رب العالمین نے سورت بقرہ دیاں آخری 2 آیات لیاں تے سورت بقرہ نو فرمایا مکمل کیتا۔ اینی فضیلت اللہ رب العالمین نے سورت بقرہ دی آخری 2 آیات دی بیان فرمائیے کہ اللہ رب العالمین دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ سورت بقرہ دیاں آخری 2 آیات پڑھدا ہے اللہ رب العالمین اس بندے دے کول کدی بھی شیطان نو نہیں آن دیندے، اس بندے نو فرمایا کسے قسم دی کوئی بیماری نہیں لگدی، کسے قسم دا کوئی حادثہ اس بندے دے نال پیش نہیں آندا۔ کیوں؟ فرمایا اینا آیات دے اندر فرمایا آیات دے اندر بندہ اللہ رب العالمین نو کہندا یا اللہ حفاظت کرنے والا بھی تو ہی ہے، کیونکہ میں اللہ رب العالمین کی تواڈے تے بھی ایمان لے کے آ گیا ہے، تواڈے فرشتیاں تے بھی میں ایمان لے کے آیا، کتاباں تے بھی تے فرمایا رسولاں تے بھی، اچھی بری تقدیر تے بھی میں ایمان لے کے آیا ہے۔ اللہ جی ہن تسی میری حفاظت کرنی ہے، میرے کولو کوئی پریشانی نہ آوے، کوئی دکھ نہ آوے، تے اللہ رب العالمین اپنی رحمت دے نال فرمایا اس بندے دا دکھ فرمایا دور فرما دیندے ہیں۔ اس حدیث دے اگلے الفاظ نبی علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر سورت بقرہ دیاں آخری 2 آیات 3 دن لگاتار پڑھیاں جان، نبی علیہ السلام نے فرمایا 3 دن لگاتار پڑھیاں جان، فرمایا اس گھر دے اندر کدی بھی شیطان نہیں آ سکدا، اس گھر دے اندر فرمایا اللہ رب العالمین دے رحمت دے فرمایا فرشتیاں دا فرمایا نزول ہو جاندا ہے۔ اس گھر دے اندر فرمایا جس گھر دے اندر سورت بقرہ دیاں آخری 2 آیات پڑھیاں جان اس گھر دے اندر فرمایا شیطان داخل نہیں ہوندا۔ نبی علیہ السلام دے بعد الفاظ حدیث دے ہن بندہ غور و فکر کرے، گھراں دیاں پریشانیاں بیماریاں تا بندے نے آپ گھراں دے اندر داخل کیتیاں ہیں۔ جس وقت نبی پاک نے جو فرما دیتا ہے کہ سورت بقرہ دیاں آخری 2 آیات پڑھنے والے بندے دے گھر دے اندر شیطان داخل نہیں ہوندا، جس وقت بندہ اپنے گھر دے اندر داخل ہوئے قرآن مجید بندہ پکڑے سورت بقرہ دیاں آخری 2 آیات بندہ پڑھے، ڈرامے فلماں گانیاں گھراں دا انہاں چیزاں نے بیڑا غرق کر دیتا ہے۔ بھائی جان اس گھر دے اندر اللہ پاک دی رحمت دے فرشتے نہیں ہوندے، جس گھر دے اندر صبح بھی VCR چلنا ہے، ڈرامے تے فلماں چلیاں ہوتی اللہ پاک کی رحمت دے فرشتے نہیں ہوندے۔ اکثر گھراں دے اندر ہے جی خون دے چھٹے ہوندے آ، ساڈے پیسے چکے جاندے آ، فلاں چیز ہو جاندی غائب، اے کیوں معاملات بندے آ؟ جس وقت بندے نے ستیاں پیاں بھی گانے سننے آ، فلماں ڈرامے دیکھنے آ، پھر اس گھر دے اندر اللہ پاک دی رحمت دے فرشتے نہیں ہوندے، بلکہ اللہ رب العالمین دے فرشتے اس گھروں چلے جاندے آ۔ نبی پاک دی حدیث دے الفاظ ہے کہ جیڑا بندہ اپنے گھر دے اندر سورت بقرہ دیاں آخری 2 آیات 3 دن لگاتار پڑھدا رہندا ہے نا، اللہ پاک فرمایا اس گھر دے وچ کدی بھی شیطان نوں داخل ہون نہیں دیندا۔ سب تو بڑی عظمت اللہ پاک نے بیان کیتی ہے انہاں صورتاں دی۔ اگلی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ رات نو سون لگیا فرمایا بندہ بستر تے چلا گیا ہے، بستر تے بندہ لیٹ گیا ہے تے اس بندے نے اللہ رب العالمین دے جڑی کتاب قرآن مجید سورت بقرہ دیاں فرمایا آخری 2 آیات پڑھ لیا ہے، کافاتا فرمایا اے دوویں سورتاں اس بندے واسطے فرمایا کافی ہو جاندیاں نے۔ کافاتا فرمایا اس بندے واسطے 2 سورت جڑیاں آیات انہیں پڑھیاں ہیں کافاتا کافی ہو گیاں۔ مفسرین نے لکھا ہے کافاتا
تے کی مطلب ہے؟ سب تو پہلا مطلب فرمایا اے بندہ سورت بقرہ دیاں آخری 2 آیات پڑھ کے لیٹ گیا ہے. فرمایا اگر اس بندے نے تہجد دی نماز نہیں بھی نہ پڑھی اللہ پاک فرمایا اس بندے نو تہجد دی نماز دا ثواب عطا فرما دیندے. تے ساری رات فرمایا اس بندے نو کوئی بیماری کوئی پریشانی نہیں ہوندی کوئی آفت نہیں ہوندی. تیسرا فائدہ کی ہوندا ہے فرمایا ساری رات فرمایا شیطان اس بندے دے قریب نہیں ہوندا بلکہ اللہ پاک دی رحمت تے فرشتے ساری رات اس بندے واسطے دعاواں کردے رہتے ہیں. کتنی بڑی فضیلت اللہ رب العالمین نے بیان کیتی. فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعہا. آجڑی قرآن مجید دی آیت نے اس دے اندر اللہ رب العالمین نے پوری انسانیت نو اے پیغام دیتا ہے مت سمجھا جے اگر مصیبتاں آ گئیاں پریشانیاں آ گئیاں تے اللہ پاک نے کسے بندے تے ظلم کیتا ہے. فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعہا. فرمایا آ جڑا تہاڈا نفس نا جڑا کچھ تہاڈا نفس کماوندا ہے اوہی فرمایا تہاڈے اگے آوندا ہے. تہاڈوں مصیبتاں بھی تہاڈے گناہ فرمایا دواندے آ. جنہ فرمایا بندہ گناہاں دی زندگی دے اندر پھنسیا ہوندا ہے اونیاں فرمایا اسی اس بندے واسطے مصیبتاں تیار کر دینے آ. فرمایا گناہاں دی سب تو پہلی مصیبت ہوندی ہے کہ بندے دے دل دا سکون فرمایا ختم ہو جاندا ہے. لیکن فرمایا اسی کسے بندے تے نجائز ظلم نہیں کر دے. اے نہیں کہ اسی کسے بندے تے نجائز ہی پار پا دیتا ہے پریشانیاں دا عذابات دا. فرمایا ہر بندے نے فرمایا اپنے کیتے دی سزا پاونی. جڑا کچھ فرمایا بندے نے کیتا ہے وہی فرمایا کہ جا کے اس بندے نے بھرنا ہے. آ سوچ لیا جائے کہ ایتھے بندہ گناہاں دی زندگی دے اندر زندگی بسر کرے. مایا جس طرح زمین دے اندر بدبخت لوگ نا ساری زندگی اللہ پاک دیاں نافرمانیاں کیتیاں ہیں. میں ادھا ہی ساری زمین تے ایسے ایسے تہجد گزار نوجوان بھی موجود آ بڑے بڑے اللہ پاک دے نیک لوگ بھی موجود آ کہ جنہاں نے زندگی دے وچ کوئی گناہ کیتا ہی نہیں. اگر گناہ ہو گیا ہے دل دے وچ شرمندگی بیٹھ گئی ہے فوراً وضو کر کے 2 رکعتاں پڑھ کے تے اللہ پاک دے حضور آن کے انہوں نے لوگاں نے معافی مانگ لی. فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. فرمایا اللہ رب العالمین نے رحم کرنے والا ہے. اللہ رب العالمین نے فرمایا معاف کرنے والا ہے. اس آیت دے اندر اللہ رب العالمین نے آج جتنے بھی جھوٹے معبود نے آج جتنے بھی جھوٹے پیر نے جنہ لوگاں دے ایماناں دا فرمایا بیڑا غرق کر دیتا ہے. فرمایا سب تو بڑا جڑا دوست ہے وہ تا آسمان تے بیٹھا ہویا ہے. ہر مشکل دے وقت ہر مصیبت دے وقت فرمایا وہ تہاڈے نال ہے. انت مولانا. بندہ اقرار کردا ہے بندہ کہندا کہ یا اللہ تو ہی ساڈا مشکل کشا ہے تو ہی ساڈا اصل دے اندر مولا ہے تو ہی ساڈا اصل دے اندر حاجت روا ہے. مشکل دے اندر مشکل کا دور کرنے والا صرف اور صرف ایک کوئی ذات کے اللہ رب العالمین دی. فرمایا اس ذات نو
بندہ جس وقت بھی پکارے جتھے بھی پکارے ہر بندے دی فرمایا پکار سنن والا ہے، فرمایا ہر بندے دی حاجت نو پوریاں کرن والا ہے۔ اگلی روایت نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ حضرت معاذ بن جبل بیان کردے نے کہ مسلسل شیطان میرے گھرے آندا، کتے کوئی چیز لے گیا کتے کوئی چیز لے گیا، تے حضرت جبرائیل علیہ السلام آسمان تو آئے تے نبی علیہ السلام نو آگاہ کیتا آ جڑے تواڈے پیارے صحابی نا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اے مسلسل پریشان نے، تے نبی علیہ السلام نے حضرت معاذ نو اپنے کول بلایا تے نبی علیہ السلام نے فرمایا اے معاذ کی پریشانی ہے؟ فرمایا اے اللہ دے نبی شیطان آندا ہے کدے میری کیڑی چیز چک کے لے جاندا ہے، منوں بڑا پریشان کردا ہے۔ تے نبی پاک نے فرمایا ہن اگر شیطان تیرے قریب آوے تے اونوں پکڑ لویں۔ حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ نے شیطان نو پکڑ لیا تے شیطان نے آکھیا منوں چھڑ دے، میں تمہیں ایسا قیمتی تحفہ دے کے جانا ہے ساری زندگی تینوں کام دے گا۔ حضرت معاذ نے فرمایا کیڑا تحفہ ہے؟ فرمایا جس گھر کے اندر سورۃ بقرہ دی آخری 2 آیات پڑھیاں جاندیاں ہیں اس بندے دی نہ ہی چوری ہوندی ہے نہ ہی فرمایا شیطان اس گھر کے اندر ہوتا ہے۔ اور سب تو بڑا تحفہ اللہ رب العالمین نے بیان فرمایا ہے، اے اللہ رب العالمین دی بندہ حفاظت دے وچ آ جاندا ہے، ہر کام اللہ رب العالمین ہی کر دیا، لیکن بندے دا توکل ہوئے بھائی۔ نبی پاک دی حدیث ہے کہ جیڑا بندہ سورۃ بقرہ دی آخری 2 آیات پڑھ لیندا ہے اس بندے دا کوئی نقصان ہوندا ہی نہیں، اللہ رب العالمین میرا کوئی نقصان کردا ہی نہیں۔ بندے دا یقین تے توکل ہونا چاہیے۔ اس واسطے ان 2 آیات نو لازمی طور پہ یاد کرو، صبح نو بھی پڑھو شام نو پڑھو۔ اگر کوئی بندہ بیمار آ پریشان آ یا اللہ پاک نے اولاد نہیں دیتی کسی قسم دی کوئی پریشانیاں اس پڑھائی نو پڑھ دے رہو۔ آمن الرسول بما انزل کہ اللہ جی میں تواڈے تے ایمان لے کے آیا، تواڈے میں رسولاں تے ایمان لے کے آیا۔ میں اس انہاں 2 آیات نو پڑھنا تواڈا کام آ، پریشانیاں نو چپ کے فرمایا آسانیاں دے اندر تبدیل کرنا میں رب العالمین دا کام۔ جیڑا بندہ انہاں آیات نو غور و فکر دے نال پڑھدا ہے اس دے ترجمے تے بندہ غور کردا ہے کہ اللہ پاک کسے بھی بندے تے رتی برابر بھی ظلم کرن والا نہیں، او اللہ رب العالمین ظالم نہیں کہ لوگاں تے نجائز ظلم کرے، بلکہ فرمایا ہر بندہ اپنے گناہاں دی وجہ تو مصیبتاں دے اندر تے پریشانیاں دے اندر پھنسدا ہے۔ کوئی بندہ یہ نہ سمجھے کہ میں گناہ کر لیا ہے مصیبتاں میرے تے نہیں ہونیاں۔ فرمایا ہر بندے نے اپنے گناہاں دا ذائقہ لازمی طور تے چکنا ہے، لیکن فرمایا سب تو اچھا بندہ کیڑا ہے؟ فرمایا ہر بندے دے کولو گناہ بھی ہو جاتا ہے، غلطی بھی فرمایا ہو جاندی ہے، لیکن فرمایا سب تو اچھا بندہ ہوئے جڑا اپنے گناہوں نو اللہ رب العالمین دے سامنے پیش کر دیندا ہے کہ یا اللہ انت مولانا، تو ہی ساڈا مولا ہے، تو ہی ساڈا مشکل کشا ہے، تو میرے اس گناہ نو اپنی رحمت دے نال معاف فرما دے۔ اللہ پاک سانو قرآن مجید نو صحیح معنی دے اندر سمجھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ان الحمد للہ